حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ اسلام دا او ببر شیر ہے جنہوں سیف اللہ سونے نبی لقب دیتا ہے اللہ دی تلوار جنیاں جنگا لڑیاں نے کسے دی جرت نہیں ہوئی خالد بن ولید نو ہرا جاوے اوہ ہراوے کیویں جیڑی ہووے رب دی تلوار رب دا شیر ہووے حضرت خالد بن ولید جدو آخری ویلا آیا ہے چار پائی دے اتے پیتے موت آ گئی آپ نے فرمایا اے موتا اج خالد بن ولید نو کمزور سمجھ کے آ گئی ہے میں تینوں اینیاں جنگا دے میدانہ میں چل بیا لیکن نہیں آئی ہے اج میں جناب والی چار پائی تے پیاں میں کمزور سمجھ کے آ گئی اے حضرت خالد بن ولید درس پہ دین دینے اوے موت میدان دے اندر نہیں پئی میں بڑے میدان وچ موت نو لبیا پر میں نظر نہ آئی آج چار پائی تے آ کے دستی پئیے او جہاد تو ڈرن والے ہو او میدان تو ڈرن والے ہو موت تے گھر بھی آ جاندی ہے او موت تے گھر بھی آ جاندی ہے جیڑی رب سونے لکھی ہونی اوتھے ہی ہے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ ایک جنگ پہ لڑی دیئے توجہ ہے کہ نہیں ایک جنگ پہ لڑی دیئے جنگ لڑ دیاں حضرت خالد بن ولید رک گئے جس لئے رکے صحابہ کرام ہاتھ جوڑے عرض کیتی حضور کافر سامیں صفحہ بڑھا کے کھلوتے نے تو سا پیشاں پہ ہٹ دے اور رک گئے ہو کی وجہ آپ نے فرمایا میری ٹوپی ڈھے پئی ہے اور بول دے صحیح ہے یار سبحان اللہ الشفا شریف قاضی ایاد مالکی رحمت اللہ تعالیٰ لے دی جی کسی نو حوالے دی لوڑ ہوئے علامہ قاضی ایاد مالکی پہ لکھ دینے نبی دے یار حضرت خالد بن ولید دی میدان دے اندر ٹوپی ڈگ پئی رک گئے لڑدے نہیں صحابہ دے لے سونے کافر سر تے چڑے ہوں دے لے تو سا رک کے بے گئے ہو آپ نے فرمایا میری ٹوپی لبو سونے ٹوپی دی کیڑی گل ہے ٹوپی ساتھی لے لو لیکن جنگ لڑو آپ نے فرمایا نہیں جنی دیر ٹوپی نہیں لبے گی خالد بن ولید اگے نہیں جاوے گا پوچھا گیا حضور ٹوپی دے اندر ہے کی فرمایا پہلا لبو مڑ بھی کھونا وا نبی دے یار ٹوپی لب دے رہے جنگ موقوف ہو گئی جنگ رک گئی کافر اگا آنے شروع ہو گئے نبی دے یار کہنے لے سونیو اتے چڑے ہوں دینے فرمایا جلدی کرو انہا تو انہوں سارے انہوں بڑھ دینا جے میری ٹوپی لبو جس ویلے ٹوپی لبی نبی دے یار نے اپنے سر دے اتے کی تھی گاجر دے مولی وانگو کافرانو کٹنا شروع کر دیتا جس ویلے جنگ جت گئی جے صحابہ بعد چت جوڑے سونے ٹوپیاں تے پگاں دے ساڈے سراں تے وسن پر اس ٹوپی دے اندر کی خاص حکمت سی جڑی تساں میدان جنگ روک کے پہلے بدے سو آپ نے فرمایا ایو ٹوپی ہے جڑی خالد بن ولید نو کسے میدان ہرن دیندی نہیں آکھیا سونیا ان اندر کی حکمت ہے آپ نے ٹوپی لائی وچ وکھایا تے سونے نبی دی زلف دا وال سیتا سونے نبی دی زلف دا وال سیتا ہے نونے نبی دی زلف دا وال سیتا ہے حضرت خالد بن ولید نے فرمایا اگر یہ ٹوپی نہ ہوندی خالد کسے میدان نہ جتدا اور جنہ دی زلف دا اے مقام ہے انہ دی شان دا کی مقام ہوئے گا ہائے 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 وال تیرے میرے بھی نے خود خالد بن ولید دے بھی سر دے سن لیکن اس وال دی برکت وے خالد بن ولید نو پوری زندگی کسے میدان چ موت نہیں آئی کیونکہ سونے نبی دی زلف کھلوتی سی اگر آکھے دے کہ شاعر نے زلفاں دی گل کیتی ہے جے ہووے ذوق تے سناواں اے میں نہیں دو میں ہاتھ چک کے بولو نا سبحان اللہ شاعر کی آندا ہے وہ زلفاں مدنی دیا پڑھ سو دا گل بن سی وہ زلفاں مدنی دیا وہ زلفاں سارے پڑھو جنہاں نو رب زبان دیتی وہ زلفاں اینا زلفاں دی وخری شان واوا لب کھولن تے نازل ہووے قرآن او زلفاں مدنی دیاں اینا زلفاں تے جیڑی
جیڑی پگ ہے وہ یہ نا زلفاں تے جیڑی پگ ہے 1.25 لاکھ نبیاں دی لج ہے او زلفاں پڑھ لو نہیں سرخی لاندی او زلفاں مدنی دیا اینا زلفاں دی وخری شان واوا کھل جامن جدو نازل ہوندے قرآن اگے کیا کیا اینا زلفاں تو میں جلد وارا اور جڑے وارن والے بیٹھے ہو دا بولو سبحان اللہ وہ اینا زلفاں تو میں جلد وارا جڑیاں بڑیاں حسنین دیاں بہارا اینا زلفاں تو میں جلد وارا جڑیاں پھڑیاں حسنین بہارا او زلفاں پڑھ لے او زلفاں مدنی دیا اینا زلفاں وچ جیڑا چیرے درمیان والا حضور پاک سرکار جدو زلفاں باندھے سن تے ادھ چ باندھے سن سجیوں تے کھبیوں ایک پاسو زیادہ تے ایک پاسو گھٹ وانا اے ابو جہل دا طریقہ ہے کندہ بولو تے صحیح کھتی منی ہونی ایتھوں منیا ہونا تے اتو ہونا اے کندہ طریقہ ہے ابو جہل دا تے سونے نبی دا طریقہ سی فرمایا میں نبی بن کے آیا کہ ایسا نبی بن کے آیا میرے ورگا کوئی بھی نہیں میرے دین ورگا بھی کسے دا نہیں لہذا وہ سیڑ تو واندے نے محمد درمیان ہی چوباوے گا آئی دے نوجوانہ دے فیشن ویکھو عید ہونی ہے نا کھوتنگ کٹنگ بڑیاں ہونی ہیں جویں کافرانو ویندن فلمہ ڈرامے وچ او میں کٹنگاں کرائی کھلے ہوندن او تو کلمہ نبی دا پڑھنا طریقے انہاں دے پڑھاونا ہے یا نبی دا کلمہ چھڑ دے یا انہاں دے طریقے چھڑ دے یہ نبی دا ہے تے کلمہ نبی دا پڑھیا تیرا چہرہ تیرا لباس تیرا سر تیرے وال انج ہونے چاہی دے جویں آمنہ دے لال نے وائے سن اینا زلفاں وچ جیڑا چیرے والضحا واللیل دی تفسیر او بول دے سی سبحان اللہ او زلفاں مدنی دیا اینا زلفاں دی وخری شان واوا کھل جامن جدو نازل ہوندے قرآن ہن حضرت خالد بن ولید فرماوندے نے اس ٹوپی وچ سونے نبی دی زلف دا والے میں آکھیا جلدی چاہو مت نبی دی زلف دے وال دی بے ادبی ہوے تے مارے جائیے اے میرے سر تے ہی سجدی ہے لہذا میں سر اتے رکھ کے جیڑی بھی جنگ لڑی ہے کسے دی جرت نہیں ہوئی بھاویں اگو 1000 سال ادھر 14 سال مڑ بھی کسے دی جرت ہوئی ہائے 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 بولو تو صحیح ذرا سبحان اللہ